الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. وقال النبي صلى الله عليه وآله وسلم المرء مع من أحب. سبحان اللہ. صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاکرین والحمد للہ رب العالمین. ساری جماعت ملتے محبت دنال اپنے سونے آقا دی ذات پاک تے درود شریف دا نظرہ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد وعلی آلک و صحابک یا حبیب اللہ. بے شمار حمد اللہ رب العزت دیت لکھاں کروڑاں درود نبی سید الوجود صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے. دعا ہے اللہ رب العزت آپ دی تے این بندہ نا چیز دی این پاک محفل دی حاضری قبول آمین. نہایت ہی واجب القدر والاحترام سرمایہ اہل سنت فخر اہل سنت قبلہ استاد مفتی محمد اعظم قادری صاحب دامت برکاتہم العالیہ اور تمام عاشقان مصطفیٰ، دلی دعا ہے اللہ رب العزت سارے محترم بھرا میرے سکے ملیر محترم محمد ہاشم خان صاحب دے اللہ کریم درجات بلند و بالا فرماوے، انہاں دی قبر کو نور علی نور فرماوے. خصوصی خطاب قبلہ استاد محترم فرمے سن 5 تو 7 منٹ دی حاضری میری سہی محبت دے نال ایک دو گالی سماعت فرماؤ تہاڈا ایمان تازہ تھی سے. نبی کریم علیہ السلام دے غلاموں، ہر مومن دی یہ تمنا ہے کہ میں جس ٹائم مراں میں نبی سائیں دے جھنڈے دی چھاں تلے ہوں. میں کو اللہ رب العالمین نبی سائیں دا قرب عطا فرماوے، میں نبی سائیں دے رلے ہواں. اللہ رب العالمین اسا کو نبی پاک دا قرب عطا فرماوے. اے میں بھی چاہندا تساں بھی چاہندو تے دنیا دا ہر مومن اے چاہندے کہ اسا کو اللہ تعالی اپنے نبی دا قرب عطا فرماوے، نبی سائیں دی سنگت عطا فرماوے. اے ہر مومن دی تمنا ہے. نبی کریم علیہ السلام دے غلاموں، قرآن کریم دی جو آیت میں تمہارے سامنے پڑھیے ہی دے اندر اللہ تعالیٰ نے مسئلہ حل فرمائے. ارشاد فرمائے کہ وہ طریقہ میں تو آکو ڈسینا، اگر تساں وہ طریقہ اپنا گدا تو آکو ایک نبی دا قرب نہیں ہر نبی دا قرب. اللہ رب العالمین نے فرمایا وہ طریقہ ہے مومنو ہے مسلمانو تساں اختیار کر گنسو، ایک نبی دا قرب عطا نہ کرے ساں اپنے ہر نبی دا قرب عطا کرے ساں. اور والا ارشاد فرمائے صرف نبییں دا قرب کہنا عطا فرمے ساں، تمام صدیقیں دا قرب بھی عطا فرمے ساں. فرمائے والا تمام شہداء دا قرب بھی تو آکو عطا کرے ساں، تمام اولیاء دا قرب بھی تو آکو عطا کرے ساں. میں کہ اللہ کریمہ او طریقہ اسا کو دس، اساں تا چاہندو کہ اساں نبییں ولییں دے رلے ہوں، اساں صدیقین تے شہداء دے کٹے ہوں. کیرہا طریقہ ہے اگر اساں وہ اپنا گنوں تا اساں کوئی سعادت ملوے سے. نبی کریم علیہ السلام دے غلاموں، اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر طریقہ دسے. ارشاد فرمائے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جیڑا بندہ بھی حکم منے سے اللہ تعالیٰ دا تے حکم منے سے محمد مصطفیٰ علیہ السلام، جیڑا بندہ تابعداری کرے سے فرما برداری کرے سے اللہ رب العالمین دی تے فرما برداری کرے سے رحمت للعالمین حضرت محمد مصطفیٰ علیہ السلام دی. اللہ کریم نے ارشاد فرمائے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ. ارشاد فرمائے اساں ہنائیں لوگیں کو انہیں لوگیں نہ قرب عطا کرے سو جہندے ہوتے اللہ نے انعام فرمائے. اللہ تعالیٰ دے انعام یافتہ لوگیں ارشاد فرمائے من النبیین، او نبیین دی جماعتے جہنتے اللہ نے انعام فرمائے. والصدیقین، او صدیقین دی جماعتے. والشہداء، او شہداء دی جماعتے. والصالحین، فرمائے او اولیاء دی جماعتے. وحسن اولئک رفیقا. اللہ کریم نے ارشاد فرمائے ایک کے جے چنگے دوست ہیں، ایک کے جے چنگے ساتھی ہیں. سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، تا اساں اگر اللہ دے ہوندے محبوب صلی اللہ علیہ وسلم دی اطاعت کروں، انہیں دا حکم مننا شروع کر دیوں
تا اللہ رب العالمین قیامت علیہ دیا پاک نبی سیندہ قربتا فرمے سے جتا اللہ تعالیٰ دے کل انبیاء موجود ہو سن اے غلام بھی اتھائی کھڑے ہو سن نبی پاک علیہ السلام دے غلاموں تا سارے بھیرا محمد ہاشم خان صاحب اللہ رب العالمین دے اطاعت گزار بندے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرما بردار بندے ہن 5 وقت دی نماز پڑھ دے ہن بلا ناغا قرآن مجید پڑھ دے ہن کسرت دے نال نبی سائیں تے درود بھیجے دے ہن تا اے او نیکیاں جڑیاں بندے کو نبی سائیں دا قرب عطا کرے نے انشاءاللہ انہیں نیکیاں دا صدقہ اللہ رب العالمین اون جوان کو پاک نبی دا قرب عطا فرمے سے نبی کریم علیہ السلام دے غلاموں ہی آیت دا شان نزول ہے نبی سائیں دے ایک صحابین جنہاں دا نام ہے حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ حضور کریم علیہ السلام دی بارگاہ دے وچ ایک دفعہ حاضر تھن تے بڑے غمگین ہوویں بے چین تے بے قرار ہوویں حضور اکرم صلی اللہ علیہ وسلم ڈٹھے تا ارشاد فرمانے ہیں میرا غلام حضرت ثوبان اے بے چینی کی ہیں پریشان کیوں ہیں وے نبی سائیں دے غلام توجہ رکھنی ہے حضرت ثوبان سائیں عرض کریں دن یا رسول اللہ ایک شے ہے جڑی میں کو پریشان کیتی کھڑی ہے ایک سوچ دی وجہ تو میں بے چین ہاں نبی کریم علیہ السلام نے فرمایا کیڑی گال تے کو پریشان کیتی کھڑی ہے عرض کیتے نے یا رسول اللہ دنیا دے اتے تہاڈی منہ جھمدی ہے تے گھروں بھاجم دوں آپ دا دیدار کریں دوں منہ لے ویندی یا رسول اللہ بے قرار بیٹھے ہوندوں بے چین بیٹھے ہوندوں کوئی پریشانی ہوئے سائیں دی بارگاہ چمدوں آپ دا دیدار کریں دوں آپ دی زیارت کریں دوں ساری پریشانی لے ویندی ہے تے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اے سوچے نا اے سوچئیے جو موت دا برحق ہے ایک نہیں آپ دا بھی وصال تھی ویسے تے اسادہ بھی وصال تھی ویسے تے یا رسول اللہ وصال کنو بعد تا آپ جنت دے اندر ہو سو تے آپ تا نبیین دے سردار و امام و جنت دے سب تو اعلیٰ درجے دے وچ ہو سو تے اساں غلامے سے جنت دے اندر پہنچ گئے ہو سے تا غلامے والے مقام تے ہو سو تے یا رسول اللہ جنت جو تہاڈی یاد آوے تے تہاڈا دیدار نہ کر سکوں تے سکون کیویں ہم سے ہوئے دنیا دے اندر تے تہاڈا دیدار کریں دو تے اللہ تعالی سکون عطا فرما دیں دے جنت مل ونجے جنت یا نعمتاں مل ونجن ساریاں راحتاں نصیب تھی ونجن لیکن آپ دا دیدار نہ مل سکے تا سکون کی میں ہم سے نبی سائیں دے غلاموں اے ہے عشق رسول جنت ملن دی اتنا خوشی کہنے جتنا حضور پاک دے دیدار نہ تھی ون دی فکر ہے حضور پاک دے غلاموں انہوں نے بے چینی دا اظہار کیتے عرض کیتے نے سہی اساں غلامے دا کیا پڑھ سے اساں جنت وچ پہنچ گئے سے تا غلامے والے مقام تے ہوسوں تو نبی والے مقام تے ہو سو نبی پاک دے غلاموں نبی سائیں دے جواب دیون تو پہلے حضور سائیں دے غلامیں دا مسئلہ اللہ کریم نے حل ہمیشہ واسطے گال مکتی پئی ہے اللہ رب العالمین نے تسلی دیتی ہے صحابہ کرام کو تے تسلی دیتی ہے قیامت تک آون والے نبی سائیں دے سارے غلامے کو ارشاد فرمائے طریقہ تو آکو دسیندا پیاں پریشان نہ تھی وہ تو آکو اپنے نبی دا قرب بھی عطا کرے سا ہوں جا زیارتاں تے سعادتاں بھی تو آکو عطا فرمے سا لیکن شرط ہے کہ زندگی ایویں گزارو کہ میرا حکم بھی منے دے رہو تے میرے محبوب دا حکم بھی منے دے رہو تو آکو میں اپنا بھی قرب عطا کرے سا اپنے محبوب دا بھی قرب عطا فرمے سا نبی سائیں دے غلام اللہ تعالی میرے یہ چند کلمات قبول و مقبول فرماوے وما علینا الا البلاغ